السلام علیکم دوستو، کیا حال ہے؟ میں عابد علی تے تساں دے پیو یوٹیوب چینل عابد علی اسٹوڈیو۔ آج اساں دوبارہ آئے کھڑے سے زید فریدی دے کول۔ آج ان دے کول اپنی پیاری آواز دے نال نعت سنسوں حضور پاک صلی اللہ علیہ وسلم دی شان دے وچ۔ آج دوبارہ آئے نے اپنی پیاری آواز دے نال ساکو نعت سنویسن۔ سارے چینل کو تساں سبسکرائب کیتی رکھسو، لائک کیتی رکھسو تے بیل دا بٹن ضرور دبیسو تاکہ ساری ہر آنے والی ویڈیو تہاڈے کول پہنچتی رہے۔ تساں ساکو اج نعت سنویسو تے سارا دل خوش تھی ویندا، اج سارے دوستاں دا بھی دل خوش کر رہو ہے اتنی پیاری آواز دے نال نعت سنویسو۔ صلی اللہ علیہ یا سبحان اللہ رسول اللہ وسلم علیہ یا حبیب مینو شوق مدینے جاون دا کوئی دل وچ حسرت اور نہیں، مینو شوق مدینے جاون دا کوئی دل وچ حسرت اور نہیں، آقا تیری مرضی ساجا تے کوئی زور نہیں، مینو شوق مدینے جاون دا کوئی دل وچ حسرت اور نہیں، میری عقل نہیں، میری شکل نہیں، مینو یار بڑا ڈھنگ بھی نہیں، میری عقل نہیں، میری شکل نہیں، مینو یار ڈھنگ بھی نہیں، کوئی کام نہیں اس کام تے میرے آقا دا جوڑ نہیں، آقا تیری مرضی ساجا تے کوئی زور نہیں، مینو شوق مدینے جاون دا کوئی دل وچ حسرت اور نہیں، سبحان اللہ سبحان اللہ کیا تیری قبر تے حافظ لکھ واری پئی دنیا والے لکھ دیوے، تیری قبر تے حافظ لکھ واری پئی دنیا والے لکھ دیوے، جے دل وچ عشق نبی دا نہیں، تیری روشن سینونی گور نہیں، آقا تیری مرضی ساجا تے کوئی زور نہیں، ساجا تے کوئی زور